السلام علیکم، کیا حال ہیں دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا یوٹیوب چینل دے دے پیو دیسی ٹیک تے اج میرے نال ایڈو بیٹھے ہیں دیسی گلوکار ہنے کول اساں کہ اج گانا سن دو سنواو سی گانا رات لنے لچ سارے لوچ سونے فل پرتی تل میل چ سارے لوچ سونے چمارا پیر بچ پچا جیتی چڑی آئی چمارا پیر بچ پچا جیتی چڑی تل میل چ سارے لوچ سونے تے دوستو میرے نال ایک ایڈو وی گلوکار بیٹھے اے شادی تے گیا ہنے دا آواز دے دل تے رہا آواز ہنے دی گھبا پئی ودی اے اے ہن سامنے میرا تے ہاں گھر کنے او بندہ اے سامنے اے وی گلوکار اے رن بیٹھی اے دے سی ودی گلا خراب تھیا ودی تو گالو گانا نہیں سنوا سکے ساکو کبھی دولارا باپا شکریہ، سارے چینل کو لائک کرو، سبسکرائب کرو، شکریہ.